بسم اللہ جی جتا توئے چلوائیاں شوق دیاں نامو دسیا دکھ زخمات آسیں اے میری نا جانے تے میں جانا میری نا جانے تے میں جانا تیری با جانے تے ونگ جانے میں تخت ہزار ٹھیک ودا توں جان جناب دا جنگ جانے اور توصیف جمال لکھ ویسا چوٹی تو لے کے کھڑیاں تائیں میرے ہاتھ کلم دوات نپاس سرکار دا ہیک ہیک آنگ جانے میرے ہاتھ کلم دوات نپاس سرکار دا ہیک ہیک آنگ جانے بھائی جان میں جگر دا خون دیوا گھلسان کیوں جو ہن شوق جناب نو میں دیاں دے میں جگر دا خون دیوا گھلسان ہن شوق جناب نو میں دیاں دے اگر رنگ چڑھ سی یا نا چڑھ سی تو یار ہنا دا رنگ جانے اگر رنگ چڑھ سی یا نا چڑھ سی تو جان ہنا دا رنگ جانے میں تخت ہزارے ٹھیک ودا تو جان جناب دا جنگ جانے مسک آئینائی اتن الوہ مو جدا چنیا تھا ان بھائی والا یا زائد جان دا یا اسناد جان دا بس کائی نہ خالد عمران تیری زندگی ہوئے بس مشارہ مقاماں دے نیڑے آ گیا سیں بس کائی نہ اُدن الوہ مون جدا چنیا تین بھائی والا پتے ہون ودے لگ دین چوکھڑا آوان تیرا میرے ہاں دشمنا نالا ہاں پتے ہون ودے لگ دین چوکھڑا آوان تیرا میرے ہاں دشمنا نالا مار شریف کاما صاحبان دائے وچو ہو رہا ہوں دھامرا ہو رہا نہیں سور ہو رہا ہی ہو رہا میں تالا وچ بس کائی دائی ادھان الوہ مون جگہ چنیا تھے نا بھائی والا وے پتے ہون ودے لگ دین چوکھڑا آوان تیرا میرے ہاں دشمنا نالا وچو ہو رہا ہوں دھامرا ہو رہا نہیں سور ہو رہا ہی ہو رہا میں تالا دراصل قصور جناب دا کوئی نہیں میرا اپنا دل ہی تھا جی سمر نصیباں نکھیڑ ستیائے مٹھال کی دائیں ہیں تے میں کی دائیں ہیں تواڈی زندگی ہوے بھائی سمر نصیباں نکھیڑ ستیائے اے مٹھال کی دائیں ہیں تے میں کی دائیاں مجست زندگی دی پونجی لائیے محل کی دائیں ہیں تے میں کی دائیاں میں رات بھریاں دی اپنے بستر تے تائیں تے پھوڑی ولیٹ ہونا میں رات بھریاں دی اپنے بستر تے تائیں تے پھوڑی ولیٹ ہونا جے سچی پوچھو تے میری مرزاں دا حال کی دائیں ہیں تے میں کدائیاں جنا نال رسائیاں کیتیاں نے اور نال ایک باری لڑے جی ارسلان سنی بلوچ صاحب آف خانے وال جناب دے حکم تے دوڑا کے ادا کھیڑ چا بھنی آئی کنیاں تھے نمی جاد کھڑکار آگئے نہیں نو سمر سنجاتا بخت پرائے دے نشے سر تو اتار آگئے نی تے او بھی کریاں یاد ویہانے موسم بھائیں کے سردار آگئے نی جدا میں ہاتھ چوم کے آدھا ہم اٹھ جاگ دوبارا اٹھ جاگ دوبارا گئے نی کام پچھا پچھائیں اکرا بہت داردہ اوہ سنیا جدان تو پیڑ پہ آئے آئے وسیم رمانہ صاحب تے میرے پتر عدیل احمد عدیل دی فرمائش تے آخری دوڑا بھائی جان دو لفظ سراخرے ایک غلطی تے دعا معافی لاکھ ایک بار آئی خط دی ترتیب خط کتنا دھکیاں دا خط نال سلوک کی ہویا اپنے بچے دی فرمائش پوری کر کے تے اگلے بھرا آپ تو سینئر نو ٹائم دے رہی ہیں آندا دو لفظ سراخرے ایک غلطی دعا معافی لکھ ایک بار آئی بھجانے جدا اپڑیا نا کاغذ وقت دے شان دا لگا ہویا شاہی دربار آئی
اے جدا اپڑے اے کیو جیا خاتا سائیں اے جدا خاتا اپڑے نا آدھے جدا اپڑے اے کاغذ وقت دے شان دا لگا ہویا شاہے دربار آئی خات کو جھنیا جوتو بسم اللہ تلو ڈھول دا نا تلو ہانج دے سمار کتار آئی اے تو بسم اللہ تلو ڈھول دا نا تلو ہانج دے سمار کتار آئی جی سائیں او تو بسم اللہ تلو ڈھول دا نا تلو ہانج دی سمر کتار آئی اے جاں بھنا ہویا کاغذ ردی اچ سٹیا کسے دور اچ اپنا یا